اپنیاں نسلاں دا مستقبل محفوظ کریے، اپنیاں نسلاں نو اللہ دا قرآن سکھلائیے، اپنیاں آن والیاں نسلاں نو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سنتوں، پیغمبر علیہ الصلوۃ والسلام دی حدیث تو آگاہ کریے۔ ارے بھائی میرے برادر، میں دسے رہا ہوں اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہا ہے، فرمایا محبوب سونےو اپنی زبان نبوت تو اعلان فرما دیو، قل حل یستوی الذین یعلمون والذین لا یعلمون انما یتذکر اولو الالباب۔ سونےو جانن والا تے نہ جانن والا اے دوویں برابر، جانن والا یعنی قرآن دا علم، حدیث دا علم، جانن والا تے نہ جانن والا دوویں برابر نہیں، بلکہ قرآن دا ایک اور مقام سے معاد فرما لو، اللہ فرماندے نے وما یستوی الاعمی والبصیر ولا الظلمات ولا النور ولا الظل ولا الحرور وما يستوي الأحياء ولا الأموات إن الله يسمع من يشاء وما أنت بمسمع من في القبور۔ قرآن دا اتنا عظیم انداز ہے، فرمایا اے محبوب اعلان کرو وما یستوی الاعمی والبصیر۔ ایڈا سادہ تے ایڈا بہترین سمجھان دا انداز، اور اے سمجھن واسطے نا ضروری نہیں کہ وہ شیخ الحدیث ہوئے، ضروری نہیں عربی ادب پڑھیا ہوئے، ضروری نہیں درس نظامی دا فارغ ہوئے، ضروری نہیں او جناب کسے مدرسے دا فارغ التحصیل ہوئے، ضروری نہیں عام گیا گزریا بندہ بھی جان دے ویکھن والا تے نہ ویکھن والا دوویں برابر۔ بولو تواڈے پنڈ ایتھے برابر ہی، ویکھن والا تے نہ ویکھن والا دوویں برابر۔ وما یستوی الاعمی والبصیر ولا الظلمات ولا النور، روشنی تے اندھیرا اے بھی دوویں برابر نہیں ہے، ولا الظل ولا الحرور، چھاں تے دھوپ اے بھی دوویں برابر نہیں، وما یستوی الاحیاء ولا الاموات، اور سونےو زندہ تے مردہ اے بھی دوویں برابر نہیں۔ ذرا اندازہ فرماؤ نا ساڈا ایمان تے یقین ہے جویں زندہ تے مردہ برابر نہیں، ویندے ہو نا زندہ بندہ اپنیاں مرضیاں دا مالک ہے، اے دے مقابلے دے اندر فوت شدہ بندہ ہر قدم تے جیوندیاں دا محتاج ہے۔ زندہ بندہ گرمی دی شدت ہے، اینو نہان دی لوڑ پہ گئے، آپ واش روم چ جاندا، آپ اپنی مرضی نہ کپڑے اتار دا، اپنی مرضی نہ شاور چلاندا، اپنی مرضی نال صابن لگاندا، اپنی مرضی نال پانی بہاندا، اپنی مرضی نال واش روم تو باہر آوندا، اور اے دے مقابلے اندر فوت شدہ بندہ قدم قدم تے زندیاں دا محتاج، انہیں پھٹے تے لیٹنا تے
تے زندیاں دا محتاج اے دے کپڑے اتارنے نے تے زندیاں دا محتاج اے دے جسم تے پانی بہانا تے زندیاں دا محتاج اینو کفن پہنانا تے زندیاں دا محتاج اینو چار پائی تے لٹانا تے زندیاں دا محتاج اینو اٹھا کے قبرستان لے جانا تے زندیاں دا محتاج ہر قدم تے زندہ لوگاں دا محتاج ایتھے میں ایک گل رب دا واسطہ دے کے کہنا چاہواں گا اے دا جنازہ چار پائی پئی ہے اجے زمین تو 2.5-3 فٹ اونچا پہ آئے ہر قدم تے جیوندیاں دا محتاج مینوں اللہ ذوالجلال دی قسم ہے اجے زمین تو 3 فٹ اونچا پہ ہے تے زندیاں دا محتاج تے زمین تو 3 فٹ تھلے جا کے بھی تیریاں مشکلاں حل کر سکدا تیریاں میریاں مشکلاں حل نہیں کر سکدا اسی طرح جویں دھوپ تے چھاں برابر نہیں جویں سردی تے گرمی برابر نہیں جویں صحت تے بیماری برابر نہیں ایویں جہالت تے علم بھی دوویں برابر اے دونوں برابر نہیں آپ علم حاصل کر آپ قرآن دا ترجمہ پڑھ اور اس علم واسطے ذرا اپنی تاریخ تے نظر تے دوڑائیے کہ ساڈے اکابرین تے اسلاف نے اس علم دی خاطر حق دی خاطر کیڑا دکھ ہے کیڑا صدمہ کیڑی ازمائش تے تکلیف ہے جنوں برداشت نہیں کیتا کیڑا صدمہ جیڑا اپنے دامن دے اندر نہیں سمیٹیا میرے پاک پیغمبر علیہ السلام دی حدیث دا خادم اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی حدیث دا عالم نبی پاک علیہ السلام دے غلام تو ایک غلام حضرت امام مالک رحمت اللہ علیہ وقت دے حکمران دی طرفوں ایک اعلان جاری ہویا کہ تکے نال کوئی بندہ گن پوائنٹ تے کسے دی بیوی نال او دے کولو چھین کے نکاح کر لوے گن پوائنٹ تے او نکاح جائز ہوئے گا حلال ہوئے گا اللہ اللہ ہن جناب مفتیاں مولویاں فتوے دے چھڑے انہیں بالکل جناب جو امیر المومنین فرما رہے ہیں بالکل صحیح فرما رہے ہیں بالکل ٹھیک کہہ رہے ہیں ایک نبی دا خادم اٹھیا حدیث دا عالم اٹھیا فرمان لگے نبی پاک دا فرمانے وے تکے دی طلاق جائز بولو تکے دی طلاق جائز تکے دی طلاق گن پوائنٹ تے کسے کولو تکے نہ طلاق دلوا لو شرعی طور دے دی کوئی حیثیت نہیں کوئی اہمیت نہیں اللہ ذوالجلال دے پیغمبر دی سنت دے خلاف آپ دے فرمانے گرامی دے خلاف اللہ اللہ وقت دے حکمران نو پتہ لگا انہیں میرے حکم دی مخالفت کی تھی کہنے لگا انہوں گرفتار کر کے لے آندا جائے گرفتار کر لیا گیا عدالت دے اندر پیش کر دیتا گیا وقت دے حکمران نے پوچھیا جناب دسو تہاڈا موقف کی ہے تے فرماندے نے موقف میرا وہی ہے جو آمنہ دے لال علیہ السلام دی سنت نبی پاک علیہ السلام دی حدیث کہنے لگا اپنا فتویٰ واپس لے لو فرماندے نے جان تے جا سکتی میں نبی دی حدیث دی مخالفت کر سکدا میں نبی پاک علیہ السلام دی سنت حدیث دی مخالفت نہیں کر سکدا لو جناب تشدد دا راستہ اختیار کیتا گیا کہنے لگا انہوں عزت راس نہیں آ رہے انج کرو انہوں کوڑے لگائے جان انہوں ماریا جائے اور ایتھے ہی بس نہیں انہوں معاذ اللہ رسوا کیتا جائے ایدہ منہ کالا کر دیتا جائے اور یار ویختے سینا اینا دین دے خادمانے نبی پاک دی حدیث دے غلامت طالب علمانے کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی سنت دا دفاع کیتا کہ اللہ دے پاک پیغمبر دی ایک ایک حدیث دا دفاع کیتا فرمان لگے میں مر جانا گوارا کر لواں گا نبی پاک علیہ السلام دی
سنت تے حق کہن تو باز نہیں آواں گا. کہن لگے نو گدے تے بٹھا دیتا جائے, ایدا منہ نعوذ باللہ کالا کر دیتا جائے, اینو شہر دے اندر پھرایا جائے تاکہ لوگاں واسطے نشان عبرت بن جائے کہ وقت دے حکمران دی مخالفت کرن دی کسے نو جرت نہ ہووے. تے جناب امام نو آپ نو سواری تے بٹھا دیتا گیا. اور یار اسی تے نکیاں نکیاں پریشانیاں دی وجہ تو معمولی تکلیف آ جائے دین دی خاطر, معمولی دکھ آ جائے دین دی خاطر تے پریشان ہو جانے ہیں. اسی مسجد جانا گوارا نہیں کر دے, اپنے بچیاں نو مدرسے داخل کرانا گوارا نہیں کر دے. ذرا انہاں لوگاں دی عزت تے عظمت تے غور کرنا یار, ایویں تے شانہ میسر نہیں نہ آئیاں. ظالمان نے منہ امام صاحب دا کالا کیتا, آپ نو گدے تے بٹھایا, اینج شہر دا چکر لگوایا جا رہا تے چوک دے اندر جتھے جا کے کھڑے ہوندے نے امام صاحب رحمت اللہ علیہ لوکاں نو مخاطب فرماندے نے. لوگ تماشا ویکھن واسطے جمع نے, حضرت امام صاحب لوگاں نو مخاطب فرماندے نے تے فرماندے نے من عرفانی فقد عرفانی, من عرفانی فقد عرفانی ومن لم یعرفنی فانا مالک ابن انس. اوے شہر دیو باسیو, جیڑا مینوں جاندا او تے جاندا ہی جاندا تے جیڑا نہیں جاندا او بھی چنگی طرح جان لو, میں انس دا بیٹا مالک ہاں. میرا جرم کوئی نہیں, میرا قصور کوئی نہیں, میری غلطی کوئی نہیں, میں چوری نہیں کیتی, میں ڈاکہ نہیں ماریا, میں کسے دا حق نہیں کھادا, میں کسے دے ظلم نہیں کیتا. او لوگوں میرا کوئی قصور نہیں, میرا قصور ہے کہ میں آمنہ دے لال دی حدیث دا دفاع کرنا ویا. من عرفنی فقد عرفنی, جڑا مینوں جاندا ہے او تے جاندا ہی جاندا, ومن لم یعرفنی, تے جڑا نہیں جاندا او مینوں چنگی طرح پہچان لو. میں انس دا بیٹا مالک ہاں تے میرا دعوی میرا موقف ہے, اے میرا ہی موقف نہیں. آمنہ دے لال دی حدیث تکے دی طلاق جائز اسلام دی خاطر یار, حدیث دی خاطر انہاں نے کیسیاں کیسیاں صحبتاں برداشت کی تھیاں.